سنیا اس بستی والوں نے سفر شروع کر دیتا، چل پیا گر پیا سفر جاری کر دیا، اللہ والے ہمارے گر پیا چل دیا زندگی وفا نہیں کی تے موت نے معاف نہیں کیتا، اسرائیل نے سارے کو لے ہونا ہے، بندہ چلتا پھرتا بھی ہوئے تے تندرست بھی ہوئے، بندہ بیٹھا بھی ہوئے تے بیمار بھی ہوئے، بھائی راج آجلہم لا یستاخرون ساعۃ لا یستقدمون، یہ موت والی گھڑی کے لیے مقرر ہے، ہاں بندہ کرو تندرست چل جائے، سفر میں نکلے پتہ نہیں واپس ہونا ہے کہ نہیں، چلے آئے یہ بھی اللہ والے ہمارے چلے آئے، راستے کے اندر اسرائیل نے روک لیا ہے، اس بندے کو موت آ گئی ہے، موت نے گھیرا پا لیا ہے، جدو بندہ دنیا چوتھا نظریات سی میں اللہ والے ہمارے ٹریا ہوا وہ اگلے منہ دے پال اگلے پاسے اٹھی گیا، خدا نظریات سی دے کوئی نہیں کی ہوگی کسر ہوئے گی، اللہ والے ہمارے پوری ہو جائے گی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وازواجہ وذریاتہ عقیدت محبت نال درود و سلام کا نظرانہ پیش کیتا، سامنے رات قرآن کریم قرآن حمیدیتوں آپ احباب کے سامنے ایک آیت مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے، جس کے اندر اللہ تعالیٰ نے تقویٰ یعنی تقویٰ خدا اور محبت صادقین لا ذکر پاک فرمائے، یعنی بندے کا تقویٰ اپنے اللہ کی ذاتی ہونا چاہیے اور نیک بندیاں کی صحبت اختیار کرنی چاہیے، اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والو اللہ کو ڈرو اور سچیاں دے نال ہو جاؤ، ایت مبارکہ کا ترجمہ ہے اور ایک مسئلہ حقیقت سیانے بندے آندے نے کہ جیسی صحبت ہوئے گی ویسا بندے تے اثر ہوئے گا، اگر نسبت چنگی ہوئے چنگے بندیاں دے نال دا بندے دا بین قانون ہوئے تو بندہ چنگا بن جاتا ہے، چنگیا بندیاں کی صحبت اختیار کرتا ہوئے، چنگیا بندیاں کو بندا ہوئے، علماء کو بندا ہوئے، ہمیشہ لوکاں کو بندا ہوئے، بادشاہ بندیاں دے کول بندا ہوئے تے بندہ اچھا بن جاتا ہے، ہوئے گناہگار بھاویں جس طرح دا بھی ہوئے، مگر نیکا بندیاں دے کول بیٹھ دے نال بندہ چنگا بن جاتا ہے، اگر نسبت بری ہے پیڑے بندیاں دے کول بندا ہے، پیڑے بندیاں دے کول دا بین کلونے لین دین نہیں تے پھر سیانے بندے آندے نے جیسی صحبت ہے ایسا اثر ہے، پیڑے بندیاں کو پوے گا تے برا بن جائے گا، اس واسطے نتیجہ یہ ہے کہ اچھی صحبت بندے کو ڈنٹی بنا دیندی ہے تے بری صحبت بندے کو دنیا تے بھی ذلیل ہو جاتا ہے تے آخرت میں بھی ذلیل و خوار ہو کے دوزخ میں جائے گا، اس واسطے کسی درویش نے بھی بڑی سونی کی گل کی، انہیں کہا چنگیاں دے لڑ لگیاں میرے چوری پھل پئے، چنگیاں دے لڑ لگیاں میری چوری دے وچ پھل پئے تے پیڑیاں دے لڑ لگیاں تے اگلے بھی رڑ گئے، یعنی چنگیاں دی صحبت اختیار کرو تے بندہ چنگا بن جائے، صحبت اچھی ہوئے بندے دا نام ہوتا ہے، پیڑی صحبت ہوئے تے پھر میاں صاحب نے فرمایا سی چنگیاں دی صحبت یارو جویں دکان لوہار، جویں دکان اتارا اتر پاویں دئیے نہ دئیے ہنگے آن حالا،
درویش کوئی بولتا ہے کسی حکمت نہ بولتا ہے کسی سامنے لا کے بولتا ہے. فرماتے کہ اطلاع کی دکان سے بندہ چلا جائے نا کہ خوشبو نہ بھی نہ لگے بندہ بس ہو کے آ جائے سوکھ کے آ جائے یا چیک کر کے آ جائے لے کوئی نہیں پر وہ پھر بھی خوشبو دے ہلے آن گے. تے برے بندے دی صحبت یارو جویں دکان لوہارا کپڑے پاوے کچھ بئیے پر چنکا پہن ہزارا. مطلب یہ کہ لوہار بندے نے کول بیٹھ جائیے کوئی بیٹھ تک کرتا ہوئے کپڑے بندے نے کٹھے جتنے بھی کیتے اور کوئی نہ کوئی آگے دی چگاری تے پہ گیا نہیں جنیاں بھی بندہ کچھ کے پوے گا کوئی نہ کوئی چھٹ پہ ہی جائے گی تو بڑی سونی کی گل ہے. تو اس واسطے بندیاں تیری صحبت جیڑی نا وہ اچھی ہونی چاہیے. سیانے بندیاں نے اپنا کسی آدھا دے نام لگ جائے تو ادنا نہیں رہتا وہ آدھا بن جاتا ہے. اگر جوز کی نسبت کچھ نہ ہو جائے تو پھر وہ جوز نہیں رہتا کچھ بن جاتا ہے. اسی طرح اگر قطرے کی نسبت دریا میں ہو جائے تو قطرہ نہیں رہتا دریا بن جاتا ہے. اسی طرح اگر عام بندے کی نسبت کسی خاص بندے کے نال ہو جائے تو وہ عام نہیں رہتا وہ خاص بن جاتا ہے. اسی طرح یاد دے اگر سرے کی نسبت سادت ہو جائے تو پھر سزا نہیں رہتا پھر وہ سر بن جاتا ہے. اگر گناہگار کی نسبت کسی نیک بندے کے نال ہو جائے پھر گناہگار نہیں رہتا اور نیکوکار ہو جاتا ہے. اگر چور کی نسبت غوث اعظم کے نال ہو جائے پھر وہ چور نہیں رہتا پھر حکم بڑھ جاتا ہے. یعنی صحبت چنگی ہوئے اونو باسادگی. اللہ قرآن کریم کے اندر فرماتا ہے پیا سچیاں دے نال ہو جاؤ انہاں دی صحبت کو اختیار کرو انہاں دی سنگت کو اختیار کرو وہ انہاں دے نیڑے لگ جاؤ انہاں دا قرب حاصل کرو انہاں پاکیزہ بندیاں دے کول ہو جاؤ مخلص بندیاں دے نیڑے ہو کے بیٹھ جاؤ میرا قرب حاصل کرو اور انہاں دے نیڑے بیٹھ جاؤ گے انہاں دی سنگت اختیار کرو تے دنیا میں نجات بن جائے گا. مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں کہ یک زبان ہے صحبت بائے اولیاء یک زبان ہے صحبت بائے اولیاء بہتر اد صد سالہ عبادت بے ریا. اگر کسی اللہ والے دے کورے کڑی بھی بیٹھا ہے نا کہ 100 سال بے ریا عبادت والے افضل ہے. کسی اللہ والے دے کور بندہ بیٹھا ہے کہ 100 سال کامل قریش ہوئے بلی اللہ ہوئے بلی اللہ کا ایک بندہ ہوئے اللہ اللہ کروانا ہوئے. اسے درویش کے کول بیٹھے تو فرمایا ایک کڑی بیٹھنا 100 سال عبادت والوں افضل والا. اس واسطے درویشاں کی صحبت اختیار کریا کرو کسی اللہ والے کی مجلس کو اختیار کریا کرو کسی اللہ والے کے کول بیٹھا کرو. اس واسطے مولانا اشرف علی تھانوی نے دنیا کا کافی ایسی کہ من ارادہ ان مجلسا ما لاہی من یجلس ما اہل التصوف آدھے کونو ما صادقین. اشرف علی تھانوی جو بندیہ دا بہت بڑا عالم ہے کہتا ہے جیڑا آدمی چاہتا ہے کہ میں اللہ تعالیٰ کے کول بوا. اشرف علی تھانوی آتا ہے جیڑا بندہ ہے سمجھتا ہے کہ میں اللہ کے کول بوا اللہ کے کول بوا تو فرماتے ہیں ما اللہ من یجلس ما اہل التصوف کونو ما صادقین. فرمایا جیڑا بندہ سمجھتا ہے کہ میں اللہ کے کول بوا وہ چاہتا ہے کسی اللہ والے کے کول بوے. میں انشاءاللہ کوئی دلیل پر گفتگو کرتا اور حدیث مبارکہ میں اختیار کریں گے. فرمایا کسی اللہ والے دے کول بوے کونو ما صادقین. فرمایا وہ سچیاں دے نال ہو جائے کیونکہ یہ اللہ تعالیٰ نے میرے محبوب بندے ہوتے ہیں مخلص بندے ہوتے ہیں اور شیطان بھی انہاں دے کول دس ہے کیونکہ اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر
فرمایا میرے بندے کے قریب شیطان آ ہی نہیں سکتا جڑے عبادت کرنے والے نے الا عبادت منهم المخلصین فرمایا میرے نیک بندے کے قریب کبھی شیطان آ ہی نہیں سکتا جڑے میرے مخلص بندے نے تو مطلب یہ کہ جڑے اللہ دے نیک بندے ہوندے نے شیطان دا داؤ نہیں چلدا دماغ نہیں چلدا اس واسطے شیطان کے انسان کا دشمن ہے تو اس واسطے چاہیے کہ ہر وقت بندہ کوشش کرے کہ اللہ والے دے کول ہوے گمراہ ہون تو بچ جائے برائی تو بچ جائے اللہ دے راستے تے سیدھا رستہ لگ جائے گا اللہ والے دی محفل کو اٹینڈ کرے کونوا مع الصادقین سچیاں دے نال لگ جائے جو انہاں دے ہاتھ وچ اپنا ہاتھ دے گا نا تو پھر ایسے رہنما نے جناب والا انہاں دا بھی بیڑا پار ہو جائے گا جن دے نال ہاتھ دتا ہے او دا بھی بیڑا پار ہو جائے گا اس واسطے انہاں دی صحبت اختیار کرنے دے نال اللہ والے دی صحبت اختیار کرنے والے دے نال بندہ جنتی بن جاندا ہے جنت دا حقدار بن جاندا ہے سوچو اگر بندہ جس طرح دا بھی ہوئے اولیاء اللہ کے صادقین کی صحبت اختیار کرے جنتی بنتا ہے قرآن کریم پڑھ کے دیکھ لو یا صحابہ کاف دا کتا اللہ دے بلیاں دی صحبت اختیار کرنے کے بعد جنت میں جا سکتا ہے تو انسان نے جب وہ رکا دی اصحاب کاف دا کتا جی اللہ دے بلیاں دی صحبت اختیار کرنے کے بعد جی انہوں نے چوکر تے بیٹھ سکتا ہے انہوں نے میرے بیٹھ سکتا ہے انہوں نے میرے ہو سکتا ہے تو پھر وہ جنتی ہے کہ بندہ کیسے اپنے مخلوقات لے جنہوں اللہ نے اپنے سونے شانے قدرت والے ہتھاں دے نال بنایا ہے جنہوں اللہ تعالی نے بڑے اختیار دیتے ہوئے نے تو فرمایا کہ اس بندے کا کتنا بڑا مقام ہوئے گا نہ اللہ دے بلیاں دے در پہ بیٹھا ہوئے گا درگاہ صاحب جاتا ہوئے گا بابا فرید میدان سے جاتا ہوئے گا شرف و شریف جاتا ہوئے گا پیر جماعت نشان جاتے جاتا ہوئے گا اسلام آباد کورونا شریف جاتا ہوئے گا میاں محمد بخش مامبری سرکار امجرت بے شک یہ صحبت کا اختیار کرتا ہوئے گا پھر وہ اپنا بندے کا تو خالق کائنات رب العالمین نے فرمایا ایمان والے ایمان والے ہو اللہ کو ڈریا جے اللہ کی بات جا کھڑیا ہو تو ڈریا جے میدان محشر اندر اللہ دے خوف ڈریا جے میں اللہ دے سامنے تقوی اختیار کرو اللہ کی بات جا دے اندر کھڑو تو ڈر رہے او دی بات جا دے اندر بندے تے صبر پیدا کر اپنے تے تقوی پیدا کر میں اپنے رب کی بات جا دے اندر جا رہے اے میں اللہ دے حکم نوں نہ منیا میں خرابتی کی جواب دے کی جواب دے والا فرمایا سب کو پہلا تقوی اختیار کر پھر خدا نبی نے فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اللہ دے ولیاں دی صحبت اختیار کرنے واسطے سچیاں دا دامن پکڑنے واسطے رب العالمین نے قرآن کریم اندر فرمایا ایمان والے فرمایا ہے ایمان والے ہو انہاں لوکاں دا صحبت اختیار کرنے واسطے ایسیاں محفلاں اٹینڈ کرنے واسطے جتھے اللہ والے بیٹھے ہون جتھے اللہ ہوندی ہوے ایسیاں مجلس کا اختیار کرو او مجلس دبو اللہ کرنے والے تے او ہلکے ذکر تلاش کرو جتھے میرا ذکر ہو رہا ہے جتھے میرا نام لیا جا رہا ہے جتھے اللہ کی جا رہی ہے فرمایا ایسے لوگوں کی صحبت اختیار کرو جدو انہاں کی صحبت اختیار کرو گے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ یہ بھی سچے نے تسی بھی سچیاں دے نال لگ جاؤ گے پہلا
نیکاں بندیاں دی صحبت اختیار کرو اللہ والیاں دی صحبت اختیار کرو نیکی ایسی کر اللہ کی مخلوق اندر جنہیں اندر بندے بھی راضی ہو جائے اللہ کی مخلوق بھی راضی ہو جائے فیش والا ہو فیاد اللہ الجنہ فرمایا نیک لوگ گناہگاراں کی شفاعت کرن گے نیکاں دے سبب نال رب گناہگاراں نوں بھی جنت عطا کر دے گا اسے واسطے اسی اللہ دے پال پریتاں نوں توڑ دے نہیں جدی با پڑ دے اونوں چھوڑ دے نہیں لج پال پریتاں نوں توڑ دے نہیں جدی با پڑ دے اونوں چھوڑ دے نہیں در آیت خالی موڑ دے نہیں در آیت خالی نہیں موڑ دے اسے بھی نہیں ٹھکرا دے اللہ دے ولی نے اللہ دے نیک بندے نے آؤ ذرا جانے والا حضرت قاسم بن منبہ رحمۃ اللہ تعالی علیہ درویش نے آپ فرماتے ہیں میرے خواب کے اندر بشر حافی رحمۃ اللہ تعالی علیہ کی زیارت ہوئی ہے خواب کے اندر جدو پتہ فرما رہے ہیں کہ میں پوچھیا بشر حافی اے پیارے حافی میرے دسو رب نے تواڈے نال کی معاملہ کیتا ہے رب العالمین نے تواڈے نال کی شروع کیتا ہے تے بشر حافی رحمۃ اللہ تعالی فرماتے ہیں اللہ نے مینوں بخش لیا ہے مینوں بخش لیا ہے بشر حافی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں جدو میں اللہ کی بارگاہ کے اندر سچی حاجت مینوں بخشیا ہے کہ میں چاہنا ہوں میرے نال انہاں نے بخشیا ہے جڑے میرے نال عقیدت رکھنے والے نے محبت رکھنے والے نے میں چاہنا انہاں کی بھی بخشش ہو جائے تو اللہ تعالی نے خوشخبری فرمائی فرمایا بشر رحمت اللہ تعالی علیہ فرمایا اسی انہاں سال بخشا کے رب العالمین نے فرمایا باقی کلی من احبک باقی کلی من احبک فرمایا قیامت تک ایسی ہر اس بندے کو بخشا دے جے تواڈے نال پیار کرے یعنی اللہ والے دے نال پیار کرن والے اللہ دے بندیاں دی صحبت اختیار کرن والے فرمایا قیامت تک انہاں دی بھی بخشش دا سبب ہے آؤ حضرت موسیٰ نبی علیہ السلام جنہاں صحبت دی اولیاء اختیار کی تھی جنہاں بھی اللہ دے بندیاں دے نال پیار کیتا حضرت موسیٰ علیہ السلام دا زمانہ مبارک ہے بندہ فوت ہو گیا ہے رب العالمین نے وحی فرمائی نبی یہ رب العالمین حکم ہوئے فرمایا فلانی بستی کے اندر ایک میرا بندہ فوت ہویا ہے لوکاں ملے والے اولا نماز جنازہ کوئی نہیں پڑھیا چل جا جا کے انہوں غسل دے انہوں کفن دے کے انہیں نماز جنازہ نو جا کے پڑھا دے پڑھ حضرت موسیٰ علیہ السلام آ گئے اللہ بے والا دے بستی کے اندر گئے فرمایا تواڈے کول ایک بندہ فوت ہو گیا دوسرا کچھ پتہ لگیا نماز جنازہ کوئی نہیں پڑھیا انہاں آکھیا اے تے ساری عمر اللہ دی نافرمانی کردا رہیا ہے اے تے بڑا بڑا گناہگار ہے موسیٰ علیہ السلام رب کی بارگاہ کے اندر کہتے ہیں مولا ایدی تے شہادت دینے والا کوئی نہیں ایدی تے گواہی دینے والا کوئی نہیں کوئی بندہ نہیں آتا کہ انہیں نیک عمل کیتے اور انہیں نیکی کیتی ہوئے تے ساری عمر گناہگار جائے یا اللہ کوئی گناہ کوئی بھی گواہی دینے والا کوئی نہیں رب العالمین نے فرمایا پیارے کریم میں جانا یا اللہ کی آج تیرے کول فرمایا جو میرا بندہ ہے بے شک گناہگار ہے پر کہ تو میری بارگاہ ورنو کردا سی یا داسی مولا میں گناہگار ضرور رہا پر تیرے ذکر کرنے والے بندیاں دے نال میں پیار کرنا یا رب العالمین اکرم الراحمین تیرے پیارے بندیاں نال پیار کرنے والا تیرے پیارے بندیاں نال پیار کرنے والا دی علامت سے بھی بڑی
پتہ لگایا ہو جائے اللہ نے پیار کرنا انہاں دی صحبت اختیار کرنا اللہ والیاں دے کول بہنا ساڈے واسطے بخشش دا ذریعہ ہے ذریعہ نجات ہے آؤ میں اس حدیث مبارکہ بھی عرض کر جاواں سنو بڑا مشہور و معروف واقعہ ہے میرے تے تواڈے سونے دا نبال امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھے نے صحابہ کرام بھی بیٹھے ہوئے نے سب صحابہ میرے نبی کی بارگاہ کے اندر بیٹھے نے میرے نبی نے ایک واقعہ سنایا میرے نبی نے فرمایا کان فی بنی اسرائیل راجل قتل تسعۃ وتسعین انسانا بنی اسرائیل دے وچ ایک بندہ سی جنے 99 قتل کیتے نے اے میرے نبی واقعہ اپنے صحابہ کو سنا رہے توجہ کریے ذرا مسلمانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بنی اسرائیل اندر کان فی بنی اسرائیل راجل قتل تسعۃ وتسعین انسانا فرمایا بنی اسرائیل اندر ایک آدمی ہے جن نے 99 بندیاں دا قتل کیتا ہے جڑا بندہ گناہگار ہوے اودا ارادہ ہوندا ہے یا ساری زندگی گزر گئی ہے برائیاں کردیاں ہویاں اینا عرصہ ہو گیا میں گناہ کرتا رہا ہاں ہن میں توبہ کر رہا ہاں میں اپنے رب دی بارگاہ دے اندر معافی منگ لواں میرے نبی فرماتے نے انہیں 99 قتل کیتے نے ارادہ کر لیا ہے میں توبہ کر رہا ارادہ کر لیا میں توبہ کر لواں اودا پروگرام ہے میں معافی منگ لواں معافی دی طلب دے نال مسئلہ پوچھن واسطے ٹر پیا کسے مولوی دے کول پورا پڑھیا نہ ہوئے تے بندے آندے نے بس اللہ صاحب سانو مسئلہ بتاؤ ہے بھی کوئی مسئلہ ہے جویں آدھے نیم حکیم جان دا خطرہ ہوندا ہے اسی طرح دا مولوی ایمان دا خطرہ ہوندا ہے چل پیا مسئلہ پوچھن واسطے کہ چلو میں پتہ کراں میری زندگی دی بخشش دا کوئی حل ہے وے مینوں معافی مل جائے گی میرے گناہ معاف ہو جان گے میں بڑے گناہ کیتے نے میں 99 بندیاں دا قاتل ہاں مسئلہ پوچھن واسطے حضرت صاحب کو گئے حضرت صاحب میں بڑا بڑا گناہگار ہاں میں بڑا سیاکار ہاں میں 99 قتل کیتے نے میری معافی دا حل نکل آوے میری بخشش ہو جائے گی انہیں آخیا 100 جوا کھا کے بلی حج ہو جائے ایک کیویں ہو سکے انسان کی ایک مان نہیں اللہ یاد ہے انسان ایک قتل ایک کام نہیں انسان قتل وہ سب جو پوری انسانیت کا قتل کیا کرتا ہے وہ تو 99 قتل کیتے نے وہ ایک بندہ مان نہیں تو 99 قتل کیتے نے جہاں تے بھی کوئی بخشش نہیں ہونی تینوں معافی کوئی نہیں ملنی انہوں غصہ آیا فَقُلُّ بِهِ مَاتَن حدیث مبارکہ کے اندر ہوتے میرے نبی فرماتے ہیں انہوں غصہ آیا جو انہیں سنیا کہ میری معافی کوئی نہیں میری بخشش کوئی نہیں انہیں پھر چھڑا کے دیا کہ انہوں بھی مکا دیتا انہیں آخیا میں پورا 100 کر لینا انہیں پورا 100 کر لیا 100 بندے کا قاتل ہے عزیز آنے گرامی جو اللہ کی رحمت سنائی جائے اللہ کی بخشش کا ذکر کیتا جائے اللہ کے کرم نوازیاں کا ذکر پاک کیتا جائے اللہ بڑا مہربان ہے اللہ تیرے تے بڑیاں کرم نوازیاں کرے گا بندہ دل راضی ہو گئے یاد رب دا بڑا کرم ہوئے گا رب دیاں میرے تے بڑیاں مہربانیاں ہوگیاں رب دیاں جو کرم نوازیاں ہوں گے پھر بندے کا دل کرتا ہے چلنا میں اللہ کا ذکر کرنا ہے میں رب دی بارگاہ وچ سجدہ دیواں جدوں رب جو میرا ایڈا مہربان ہے وہ 70 ماما لگوا کے اپنے بندے نال پیار کرن والا ہے تے بندے دا دل آپ کرے گا کہ میں جانا
عزیز گرامی 100 بندے دا قادر حدیث مبارکہ دے اندر ہوندے انہوں دا پروگرام پھر بنے میں اپنے رب دی عبادت معافی کرنا وا بخشش دا سبب بن جائے اللہ دی بارگاہ دے اندر میری توبہ قبول ہو جائے مسلمانوں ذرا غور کریا جائے ذرا غور کریا جائے رب دا تقوی کو نہیں او تے بڑا بوئے بد کردا پیا ولو منا ہوں ملتا نہ مو کو سو بچاؤ گا اج بھی بندیا تیرے واسطے آندا رہے تو اپنی جان تے ظلم کر رہے نبی دے بوئے تے چلا جائے میرا نبی قدم نوازی کر دے بیڑا پار ہو جائے گا اللہ دے دروازے کو مالک دے دروازے والے اللہ کا دروازہ کیڑا ہے ولون ناؤں عیسیٰ لامن پھوسا ہو بجاؤ گا آج بھی وہی فرمان ہے بندیا میرے نبی دے بوئے دیا گا میرا نبی تیرے پہ راضی ہو جائے گا بیڑا پار ہو جائے گا ایسے واسطے مسئلہ ہوگی پوچھنے واسطے چلیے یار میری بخشش کا سبب بن جائے 100 بندیاں دا قاتل ٹریا ہے مسلمانوں جدو صحیح عالم دے کول گیا ہے صحیح باعمل عالم دے کول گیا ہے جڑا صحبت اولیاء دی بھی رکھن والا سی اللہ والے نال پیار کرن والا بھی سی او دے کول گیا جا کے آندا ہے اللہ والیا میں 100 بندیاں دا قاتل ہاں میں 100 بندیاں دا قاتل ہاں تے میں معافی منگن واسطے میں چاہنا کہ میری بخشش دا سبب بن جائے او مینوں دس دے صحیح میں معافی کتنا کروں گا کدھر جاواں معافی منگن واسطے اس با عالم نے تے با عالم تے با عالم نے کہنے لگا بھائی نبی ناسن یعبدون اللہ فرمایا میرے کو میری طاقت کوئی نہیں میں تے تیرے واسطے کچھ نہیں کر سکتا کیونکہ میں تے اپنے کو گئی ہاں اینکار او جڑی سامنے بسنی ہے نا اوتھے اللہ دی عبادت کرن والے اللہ دے بندے رہندے نے فَإِنَّ بِهَا أُنَاسًا يَعْبُدُونَ اللَّهَ فرمایا سامنے بستی ہے اوتھے اللہ دی عبادت کرن والے اللہ کرن والے او نیکاں دی بستی ہے او نیکاں بندیاں دا ڈیرا ہے اوتھے اللہ دے بندے بسدے نے جتھے اللہ دے بندے بسدے نے اوتھے رحمتاں ہوندیاں نے بنی اسرائیل دا بندہ ہے میرے نبی واقعہ اپنے صحابہ کو سنا لینے سوچ جو فرماؤ میرے نبی نے فرمایا اس بندے نے پوچھیا 100 بندے دا قاتل دی انہیں اللہ والے بندے کو پوچھیا انہیں کہا میرے کول تیری طاقت کوئی نہیں پر وہ میرا سامنے آبادی ہے نا اوتھے اللہ کرن والے رہندے نے سبحان اللہ یاد سے کرو یار کوئی جائے بیٹھے ہوئے قبرستان آ کے بیٹھے نا آپ کو سارے سبحان اللہ تو اتنا تو ہو گیا تو تیرا پتہ لگے کہ بندے بیٹھے ہیں کیوں ہے سپیکر باہر نہ بند ہو گئے کوئی ادھر ہی بند ہو گیا سارے آپ کو سبحان اللہ اچھا وہ اتنا تو پتہ ہو گیا کہ باہر کی دیوارہ پر تو مار جائے عزیز گرامی اولیاء اللہ کی صحبت اختیار کرنے والے کا مقام اللہ والے کا مقام اللہ والے کا ذکر صحبت اختیار کرنے والے کا ذکر یہ اللہ کرنے والے کا مقام سننا حدیث مبارکہ بیان کرنی ہے
फैसले होगी ते अल्लाह वाले पासे पूरी हो जाएगी। इधर जनाबे वाला दिखिया ते की होया, रहमत दे फरिश्ते भी आ गए, जन्नती फरिश्ते भी आ गए ने। दोज़ख वाले खड़न वास्ते उन्हें क्या एक मथा लेके जाना है। इस वास्ते ये 100 बंदे दा कातल है ते रहमत वाले फरिश्ते आंदे ने नहीं, ये ते अल्लाह वाले मर चले हैं, ये ते पूरी नीयत तो तौबा दा इरादा लेके टुरे हैं। इन्हें नीयत कर ली है मैं इतना गुनाह कोई नहीं करना, यदि नीयत साफ हो गई है, इन्हें नेक इरादा कर लिया है। वो जिन्हों नेक इरादा लेके टुरे आए हैं, इस वास्ते बसा जन्नत वाल लेके जाना है। जरा गौर करिया जे मुसलमानों, हदीस मुबारक वाल भी गौर करो। की ख्याल है, रब नूं पता नहीं सी ये 100 बंदियां दा कातल है। की ख्याल है, रब आप फैसला नहीं सी कर सकता? वो बोलो ते सही रब आप फैसला कर सकता नहीं? इख्तियार है मालिक ते फरिश्ते उन्हां दे भी भेजिया सी। सोचो बड़ा दिमाग दिता है बंदियां नूं, बड़ा दिमाग दिता है बंदियां नूं, जेहड़ दिता है अल्लाह ताला ने बंदियां नूं। आज ने औलिया अल्लाह की शान सुनने वास्ते भी भैड़े बैठे ने, तो उन्हां वास्ते भी तो देखो ना, ये अल्लाह की सोहबत इख्तियार करने वाले, अल्लाह वाले दे कोल रहने वाले ते एवें कांदे पे देते ने। नहीं, अल्लाह वाले को जाना चाहिए, नहीं उन्हां दी सोहबत इख्तियार करनी चाहिए, ये अल्लाह वाले दे नेड़े नहीं लगना चाहिए। ये ते इरादा करके बोलता है पिया 100 बंदे दा कातल है, नीयत चंगी हो गई, नीयत चंगी है। अगे मौका नहीं बनया कि उन्हां दी सोहबत में पहुंच जावे, सिर्फ नाम विच फौत होए हैं। रहमत दे फरिश्ते भी आ गए हैं ते जहन्नम वाले फरिश्ते भी आ गए हैं। जहन्नमी फरिश्ते आंदे ने असां लैके सवार ते जाना है, इहने 100 कतल कीता है। रहमत वाले फरिश्ते आंदे ने नहीं, ऐसा नहीं जान देना है, सवार दे दी नीयत सारे बोले यदि नीयत चंगी है, माफी मंगण वास्ते बोले इस वास्ते ऐसा इनू तुहाडे नाल नहीं तोड़ना, इन्हूं असीं अपने नाल लैके जन्नत वल जाना। सरकार फरमांदे ने सहाबा नूं वो फरिश्ते दा झगड़ा हो गया। ये सरकार वाकया सुना रहे हैं, किहनूं दस्से उन्हां फरिश्तियां दा आपस के अंदर झगड़ा हो गया। झगड़ा इत्थों तक कि चलो अल्लाह की बारगाह में किथे चलिए, सारे बोलो अल्लाह की बारगाह के अंदर। हुण रब नूं भी पता है 100 बंदे दा कातल है, नहनु अक़रबु इलैहि मिन हाब्लिल वरीद। वाहु अनफुसकुम, जेड़ा बंदे दे अंदर वसदा है, जेड़ा शाहदत तो भी ज्यादा करीब होवे ते बंदे दे अंदर भी हो, वो छुपिया ते नहीं ते फिर फैसला कराने वास्ते रब अजीजा ने गिरामी। इधर फरिश्ते रहमत दे, इधर फरिश्ते जन्नती रब दी बारगाह के अंदर या अल्लाह मामला बड़ा समझ पेश आ गया। बंदा मौत होया ते 100 बंदे दा कातल है, जन्नती फरिश्ते आंदे या अल्लाह बड़ा संगीन जिहा मसला दा पेश या अल्लाह 100 बंदे दा कातल है, ऐसी जहन्नम वाल लेके चले आ। रहमत दे फरिश्ते आंदे या अल्लाह नहीं, ओ तेरा बंदा पहला गुनाहगार जरूर है, पर हुण तौबा दा इरादा लेके फइन्ना भी आप नासन या
تے فرشتیاں دے معاملہ پا چھڈیا تو جاؤ جا کے ناپو رب دنیا والے دسرا کدا دنیا والے جتھے اللہ والے دا ڈیرا ہوے او دے نیڑے بھی کوئی گزر جاوے گا او دی بھی بخشش ہو جاوے گی اللہ والیاں دے کولوں جڑا گزر جائے گا عزیزان گرامی مسلمانوں فرشتے آ گئے نے زمین ناپنی شروع کی تھی ادھر پچھوں ناپنی شروع ہوئی ہے تے پیرا والی جگہ تے آ کے ایتھے پوری ہوندی ہے پئی ادھر اگوں ناپی گئی اللہ والے پاسوں ناپی گئی ہے اللہ والے دی جتھے بستی ہے ادھر ناپنی گئی ہے تے پچھلے پیریاں تے آ کے پوری پی ہوندی اودا جڑا دھاڑ ہے نا اودا پورا دھاڑ جڑا ہے اگلے پاسے پیا ہویا ہے اللہ والے دے نیڑے پیا ہویا ہے ادھروں بھی پیراں تے آ کے ہوندا پیا ادھروں بھی پیراں تے آ کے ہوندا پیا پیراں تے ہوندا تے وجود اگلا جڑا ہے اگلے پاسے پیا ہویا ہے اللہ والے دے نیڑے پیا ہویا ہے یا اللہ ہن کی کریے ایدا دھاڑ جڑا ہے اللہ والے دے نیڑے میں رب فرماندا ہے جنتی ہے لے جاؤ اللہ والے نے نیڑے وے ایدا دھڑ جنتی ہے لے جاؤ تو معلوم ہویا ہے اللہ والے نے نیڑے بھی ہوے بیڑا سارے بولو بیڑا پار ہو جائے گا آؤ آخر کے حدیث مبارکہ سن لو میرے تے تواڈے سونے دا پال امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تے تواڈے سونے نبی بیٹھے ہوئے نے صحابہ کرام بھی بیٹھے نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی بارگاہ کے اندر عرض کی آقا حکم فرماؤ میرے نبی نے فرمایا ابو ذر جی آقا حکم ہوئے فرمایا تمہیں زمین تے کلے ہی ٹریا پھریا کر دیو رب جو کلا ہے وجہ فرماؤ میرے نبی تبلیغ کر رہے ہیں میرے نبی فرماتے ہیں ابو ذر جو رب جو کلا ہے تو بھی کلا ہی لگا پھریا کر کلا چلیا کر رب سمانا تے بھی کلا زمین تے بھی کلا تو بھی زمین تے کلا ٹریا پھریا کر فرمایا ابو ذر جو رب جو زمین ہے تے تو بھی زمین کیونکہ زمین کو پسند کر مطلب ہے کہ رب جو سونا ہے تے تو بھی سونا بن کے رہا کر رب سونا ہے رب سونیا بندیاں نوں جناب والا پسند کردا ہے اس واسطے ابو ذر تو بھی سونا بن کے اللہ دی زمین تے ٹریا پھریا کر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی اندر جدوں جناب والا میرے نبی فرما رہے ہیں کہ ابو ذر فرما رہے ہیں میں بھی سرکار دی بارگاہ تے رکی دی آقا اکثر میں بھی دعا کی دیتا رہنا مینوں پتہ لگدا ہے تسی اکثر غم و فکر کے اندر گم رہندے ہو میرے نبی فرما رہے ہیں ابو ذر بالکل ٹھیک ہے
یہ جو اللہ کی بارگاہ کی مرن کی عزت والا ہوئے گا. میرے نبی فرمانے ابو ذر میں تیوں اور نہیں میں اللہ والے کا ذکر سناوا. سونیا ذرا کو سونے والے کا لکھ سمجھائی جاؤ. سونیا سنا دو میرے ماں باپ قربان ہو جائیں. میرے نبی فرماتے ہیں جدھر اللہ والے بیٹھے ہونگے اللہ اللہ کرتے ہونگے جدھر انہاں کی زبان تے روح تے جسم اللہ اللہ کرتے ہوئے گا انہاں دے کپڑیاں دے اندر کوئی ڈوم ہی داخل ہو جائے گی. ڈوم انہاں نوں ٹنگے گی یا ڈوم انہاں نوں کٹے گی یا چونڈی پورے گی. فرمایا جو ڈوم ٹنگے گی انہاں نوں تکلیف دے بدلے اللہ 70 حج تے 70 عمریاں دا ثواب عطا کرے گا. یہ اللہ عطا کرنے والے دا مقام ہے. وہ اللہ عطا کرتے ہونگے بیٹھے ہونگے اللہ دے ذکر دے پٹوں میں ہونگے انہاں دے کپڑیاں دے وچ کوئی ڈوم ہی داخل ہو جائے چونڈی پور دے وے کوئی کٹ دے وے وہ تکلیف دی جگہ تے رب انہوں 70 حج دا ثواب عطا کرے گا 70 عمریاں دا ثواب عطا کرے گا. یہ اللہ عطا کرنے والے میرے نبی فرماتے ہیں اسماعیل کی اولاد وچوں 40 غلام آزاد کرن دا ثواب ملے گا. اللہ عطا کرنے والے دا سنو ذرا ذکر پاک میں نبی بیان کر رہے ہیں ایویں نہ اللہ والے کرو بندے پر پیڑیا پیا کرو جڑے نے ڈاکٹر صاحب نے جانا چاہیے انہوں اپنے ایمان کی خیر والا جڑے نے فلانے کو نہیں جانا چاہیے. میرے نبی ذکر پاک پہ کرتے ہیں فرمایا 40 اسماعیل کی اولاد وچوں غلام آزاد کرن دا ثواب لبے گا. وہ 40 غلام بڑے قیمتی ہونگے حدیث مبارکہ دے اندر ہوتے ہیں وہ 40 غلام ایک غلام دی قیمت 12,000 دینار ہو گئی. 12,000 دینار ہوئے گی. میرے نبی فرماتے ہیں اتنا ثواب ہوئے گا. اچھا میرے نبی
رب العالمین قیامت والے دن فرمائے گا بندیا میں بیمار ہو جا سوں تو میرا بندہ کوئی نہ لیا میں بھوکا سا میں تیرے کو کھانا منگیا تو میں کھانا کوئی نہ دیتا میں پیاسا سا تیرے کو پانی منگیا تو میں پانی کوئی نہ پلایا بندہ آگے گا الہ العالمین آقا خدا کے بھی تجھے مار کے تجھے کھال کے مارا تجھے بیمار ہو تو پاگے تجھے بھوک تو پا کھان تو پاگے تجھے پانی پی تو پاگے رب فرمائے گا بندیا فلانا بندہ بیمار ہوا سی تو دی عیادت نہ کیتی اودا حال نہ پوچھیا فلانا بندہ تیرے دروازے تے کھانا منگل گیا سی تو انہوں کھانا کوئی نہ دیتا فلانے بندے تے کوئی پانی منگیا سی تو پانی کوئی نہ دیتا فرمایا بندیا کدی ایسا عمل کرتا اودے وچوں کینوں ویکھ لینا رب اندر کول کھانا کھلاندا اور پانی پلانا بیمار دی بیمار مصیبت دا اے سمجھ کینوں دے وچوں لب لینا سی کینوں دے وچوں لب لینا سی بہت ساری حدیثاں پتہ لگیا بندے وچوں رب بھی لب جاندا ہے اسے بات میرے نبی فرماندے نے او جنے اللہ والے نوں پیار نال ویکھیا او سمجھے انہیں اللہ نوں ویکھیا ابو ذر نوں میرے نبی نے فرمایا ابو ذر میں آؤ تے گلاں سناواں جی آقا سناؤ میرے نبی نے فرمایا جدوں گناہگار اللہ والیاں دی محفل وچ داخل ہو جاندا ہے جتھے اللہ اللہ پیا ہوندا ہے فرمایا گناہگار جدوں اس محفل دی اندر آ کے بیٹھ جاندا ہے میرے نبی فرماندے نے او دے بیٹھن تے اٹھن تک رب نوں گناہاں تو معاف کردا ہے اللہ والیاں دی محفل گناہاں تے گناہگار بندہ محفل دی آ کے بیٹھ جائے اللہ والیاں دی محفل وچ تے بیٹھا آ کے ذکر نہیں سن کیتا صرف بیٹھا آ کے تے فرمایا رب او دے اٹھن تو پہلا گناہ معاف فرما دے گا عزیزان گرامی مسلمانوں بہت سارے فضائل نے اللہ والیاں دے اللہ والیاں دی صحبت اختیار کرو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین ایمان والے اللہ کرو چلو سچیاں دا دامن نہ چھوڑو سچے کون نے جڑے اللہ والے جڑے اللہ کرنے والے انشاءاللہ باقی اگلے میں بیان کریں گے اللہ تعالیٰ